اہم دورے دے حوالے نال گل کردے چلیے، تہانوں دسیے کہ صدر ورلڈ بینک جیہڑے نیں اج بنگا خوشاب آمد ہوئی اوہناں دی۔ چیئرمین متروکہ وقف املاک بورڈ قمر زمان نے اوہناں دا استقبال کیتا۔ اجے بنگا دا آباؤ اجداد دے گھر دا دورہ، جبکہ اجے پال سنگھ بنگا تے اوہناں دی اہلیہ نوں شال پہنائی گئی۔ جی بالکل، گردوارہ دے وچ تزئین و آرائش دے انتظامات نوں وی سراہیا گیا۔ اہم دورے دے حوالے نال تہانوں آگاہ کریے، صدر ورلڈ بینک اجے بنگا دی خوشاب آمد ہوئی اے۔ چیئرمین متروکہ وقف املاک بورڈ دے قمر زمان نے اوہناں دا استقبال کیتا، جبکہ اجے بنگا دا آباؤ اجداد دے گھر دا دورہ، اجے پال سنگھ بنگا تے اوہناں دی اہلیہ نوں چادر وی پوائی گئی، جبکہ گردوارہ تزئین و آرائش دے انتظامات نوں سراہیا گیا۔ جی بالکل، تہانوں دسیے صدر ورلڈ بینک اجے بنگا دی خوشاب وچ آمد ہوئی اے۔ چیئرمین متروکہ وقف املاک بورڈ قمر زمان نے اوہناں دا استقبال کیتا، جبکہ اجے بنگا دا آباؤ اجداد دے گھر دا دورہ، اجے پال سنگھ بنگا تے اوہناں دی اہلیہ نوں چادر وی پوائی گئی، جبکہ گردوارہ تے تزئین و آرائش دے انتظامات نوں وی سراہیا گیا اے۔ بالکل اہم ترین خبر اپنے ناظرین تک اپڑا رہے ہاں۔ صدر ورلڈ بینک اجے بنگا دی خوشاب آمد، چیئرمین متروکہ وقف املاک بورڈ قمر زمان نے استقبال کیتا۔ اجے بنگا جیہڑے نیں اوہ اپنے آباؤ اجداد دے گھر دا دورہ وی اوہناں نے کیتا، جبکہ اجے پال سنگھ بنگا تے اوہناں دی اہلیہ نوں چادر وی پوائی گئی، جبکہ گردوارہ دے وچ تزئین و آرائش دے انتظامات نوں سراہیا گیا۔